السلام علیکم۔ سیانے کہندے بئی انھے دین گواہی تے بولے سنن دلیل، جھوٹے جت گئے کیس تے سچے ہون ذلیل۔ توں دیکھ بئی ایس ٹائم نا آہ ماں بولی دے اتے بڑے پروگرام ہوئے 21 فروری نوں پوری دنیا دے وچ، جتھے جتھے جیہڑی جیہڑی ماں بولی کسے دی۔ آپاں اپنی گل کردے آں۔ ساڈے پنجاب دے وچ نا ماں بولی پنجابی کر کے شہراں دے وچ بڑے فنکشن، اگے پچھے بڑے خرچے کیتے۔ چنگی گل آ، میں کہندا کرنے چاہیدے۔ پر میں ایہہ گل پچھدا کہ جیہڑی ایہہ ماں بولی پنجابی آ نا، ایہنوں بولن والے آ کسان، مزدور، پنڈاں والے غریب، ہیں، اوہ تاں وچارے مرے پئے آ۔ اوہناں دا تاں بات کوئی نہیں لیندا بئی اوہناں دا حال کی آ، اینی مہنگائی ہوئی آ۔ میں ایہہ گل کردا بئی جے آپاں ماں بولی بولن والیاں نوں بچا لئیے نا، تے بولی آپے بچ جو۔ تے جے ایہہ پنجابی بولن والے ہی نہ رہے تے ماں بولی نوں چٹنا۔ بئی غریب وچارے بندے آ، اوہ مہنگائی نے مار تے۔ شہراں دے مزدور آ یا پنڈاں دے مزدور آ، اوہناں دا تاں حال ہی کوئی نہیں آ۔ بلاں نے نہیں حال کوئی چھڈیا، اتوں کہندے ہور مہنگائی کردے پئے آ۔ کسان دے نال کھلووو، کسان واسطے، مزدوراں واسطے، غریباں واسطے ایداں دے فنکشن کرو، پروگرام کرو، ایہناں دی گل کرو، ایہناں نوں بچاؤ، ماں بولی آپے بچ جوگی۔ کوئی مزدوراں واسطے وی اج تک کسے نے کوئی پروگرام کیتا؟ کوئی کساناں واسطے وی اج تک کسے نے پروگرام کیتا؟ ماں بولی بولدے پنڈاں چ، پروگرام شہراں والے رکھ لیندے۔ ایداں ماں بولی بچدی؟ جے توں پہلاں ماں بولی دے پتراں نوں تاں بچاؤ۔ اوہ چڑھدے پنجاب دے وچ اوہ کسان، اوہ وچارے اپنا حق لین واسطے نکلے، لے سرکار نے اوہناں تے اوہ اسلحہ چلا تا جیہڑا جنگاں وچ نہیں چلدا، سدھیاں گولیاں اوہناں تے ماریاں۔ ایہہ تاں سیانیاں توں سنیا سی بئی کجھ پان واسطے کجھ کھونا پیندا، پر ہن اسیں پتر کھو دئیے اپنے۔ ایداں ظالم سرکاراں ہوئیاں ہوئیاں۔ میں ایہہ گل کردا، جیہڑی سرکار ساڈے نویں بن رہی آ نا، اسیں اوہناں توں مطالبہ کردے آں بئی سب توں پہلاں کساناں تے ایمرجنسی لاؤ، بئی ایہناں دا کجھ کرو، کسان غریب مزدوراں دا، ایہناں واسطے کجھ سوچو۔ اب گیس دے بل ایہہ واپس لؤ، بجلی جیہڑی مہنگی کیتی ہے ایہہ وی واپس لؤ۔ I am F توں پیسے لے کے اسیں نہیں کھادے، جنہاں نے کھادے اوہناں نوں پچھو۔ ساڈے آہ جنی مہنگائی ہے ایہنوں گھٹاؤ۔ جے اس سرکار نے نہ گھٹائی تے فیر اسیں وی احتجاج کراں گے۔ آہ مہینہ کھنڈ اسیں دیکھنا ایہناں نوں، فیر اسیں وی اسلام آباد پہنچاں گے، احتجاج کراں گے، اپنے حق واسطے اسیں وی لڑاں گے۔ کیوں اسیں گھر بہہ کے تاں پس گئے آں، اسیں تاں مر گئے آں۔ نہ کوئی دھی پت دا ویاہ کر سکدا، ایتھے کوئی عزت دی روٹی نہیں کھا سکدا، جیہڑے حالات بنا تے ایہناں نے۔ فیر جداں ایہہ سرکار بنی آ، اوہ کیہڑا کسے توں لوکاں وی جو بنی آ، ایہناں تے امید اسیں کی رکھیے؟ ایتھے تاں اوہ حساب بنیا ایتکی الیکشن دے اتے بئی کوئی مسیت دے وچ نا کوئی کمیٹی نے مولوی نال کوئی ان بن بنی تے مولوی نوں کڈھ تا۔ اوہ مسیتاں چ وی چودھری ہوندے آ نا، جنہاں نوں گھر کوئی نہیں پچھدا۔ جدوں مولوی کڈھ تا تے اتوں جمعہ آ گیا، اوہناں نوں مولوی نہ لبھے۔ ہن اوہ کہندے بئی کی کریے؟ اوتھے کوئی قلفیاں والا قلفیاں ویچدا پھرے تے بابا اوہدی داڑھی سی، اوہنوں پھڑ لیا، آکھیا، "جی جمعہ پڑھا کے تیری داڑھی۔" اوہ کہندا بئی یار میں تاں کدی پڑھایا نہیں۔ آکھیا، "نہیں، اسیں تیرا سائیکل ہی نہیں دینا جدوں تک توں جمعہ نہ پڑھایا۔" اوہنوں لیا کے ممبر تے بہا تا۔ اوہ ہن وچارا قلفیاں ویچن والا، اوہنوں کہندے، "سنا کوئی مسئلہ۔" اوہ کہندا، "جی چنگے کم کرو گے نا تے جنت ملوگی، تے جنت دے وچ،" کہندا، "حوراں ددھ ورگیاں، کھوئے والیاں، ملائی والیاں۔" اوہنے ویچ تیاں قلفیاں۔